سننا تے دیکھنا کنا کلا محدود ہے. فرمایا کالی شار رات ہوئے, کالی چٹان ہوئے, کالی چٹان دے نیچے کالی کیڑی چل دی ہوئے, تے کالی راتاں دے اندر میں عرش معلا تو چلن والی اس کیڑی نو وینا ویاں تے او دے قدماں دا کھڑاک بھی سننا وا. اس واسطے جن نے کیا کہ نبی نے اللہ نو ویکھے ہے, میری ماں فرماندیاں نے اما جی عائشہ نے جھوٹ بولے ہے. کی بولے ہے؟ بولو بولو, کی بولے ہے؟ انہیں جھوٹ بولے ہے. جن نے کیا نبی نو علم غیب ہے انہیں بھی جھوٹ بولے ہے. اللہ اللہ آقا علیہ الصلوۃ والسلام رب نہ ہم کلام ہوندے نے. آ ویکھ لے 70,000 پردے وچ تے آقا فرماندے نے التحیات للہ والصلوات للہ والطیبات للہ. اللہ حذف ہے, اللہ قولی فعلی مالی عبادت اللہ تیرے واسطے نے. تو اگوں جواب کی ہوندا ہے؟ آقا فرماندے اللہ کہندے نے محبوب 3 چیزاں میرے واسطے لے کے آئے ہیں تے 3 میرے کولوں بھی لے جا. السلام علیکہ ایھا النبی ورحمۃ اللہ وبرکاتہ. سونیا تے میریاں سلامتیاں ہون, میریاں رحمتاں تے برکتاں ہون. تے ہن اینو آندے جے قائد, اینو آندے نے لیڈر, اینو آندے نے نبی. اتنے جا کے بھی تھانوں نہیں بھولے آقا. ایتھے پیر تے ایویں بھول جاندے نا, جڑا پیر پیسے نہ دے انہاں نوں یاد ہی نہیں رہندا ہیں. لیکن آقا کی فرماندے نے السلام علینا وعلی عباد اللہ الصالحین. اللہ میری امت دے جنے قیامت تک نیک لوگ ہونے نے انہاں تے بھی تیری سلامتی ہو. ستے رہن صدیق فاروق ہوری, تو فلکاں تے آ جا چپ کر کے, براق تے چڑھ کے لیل اسرا